بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت موسیٰ علیہ السلام دا دور سی تے اوہناں دے دور دے وچ نا اک طوائف سی، اک نوجوان خوبصورت عورت سی تے اوہنے نا اک محل بنایا سی تے محل دے وچ اک اپنا تخت بنایا سی۔ اوس تخت دے اتے بیٹھی رہندی سی تے اوہدے آلے دوالے لوکاں دا مجمع لگا رہندا سی، لوک آؤندے رہندے سن۔ اک دفعہ ایسے طرح ہویا کہ اک نوجوان نا بازار دے وچوں لنگھن ڈیا سی تے اوہدی نظر اوس عورت تے، طوائف تے پے گئی۔ اوہ گھر گیا، جا کے عبادت وی کرنی چاہوے، لیکن اوہنوں بڑے خیالاں نال دل چوں کڈھن دی وی کوشش کیتی، بڑا عبادت چ مصروف وی ہویا، لیکن اوہدے نا دماغ وچوں عورت نکلے نہ۔ اوہدا وی جیہڑا سی نا دل دماغ برائی دی طرف جان لگ پیا تے اوہ جنے پیسے لے کے اوہ عورت اپنے کول آؤن دیندی سی نا کسے مرد نوں، اوہنے اونے پیسے جمع کیتے۔ جمع کر کے تے اوس عورت دے کول چلا گیا۔ جدوں اوس عورت دے کول گیا نا، اوہنوں پیسے دے دتے تے اوہدے دل دے وچ خیال آیا کہ اگر میں اس برائی دی حالت دے وچ میں مر گیا تے میں اپنے اللہ پاک نوں کی جواب دیاں گا؟ بس اوہ خیال آؤنا اوہدے ذہن دے وچ سی کہ ساری زندگی دی میری عبادت کتھے جائے دی اگر میں اج برائی کرنا تے۔ بس اوہدے دماغ چ، دل چ اللہ پاک دا خوف آیا تے اوہ اوتھوں ہی چھڈ کے تے واپس ٹر پیا تے عورت نوں آہندا بھئی میں چلا واں۔ عورت نے آکھیا بھئی جس کم لئی آیا ساں تے اوہ تے کر کے جا۔ اوہنے آکھیا نہیں، میں اوہ نہیں کر سکدا، میں اپنے اللہ نوں ناراض نہیں کر سکدا۔ اوہ اینی کرنی تے جوان واپس آ گیا۔ پچھوں نا اوس عورت دے ذہن دے وچ آیا کہ کنا اللہ پاک دا نیک تے شریف انسان سی، جیہڑا میرے نال پیسے دے کے وی برائی نہیں کر کے گیا، اللہ پاک توں اینا ڈردا سی۔ بس اوہدے ذہن چ آؤنا سی تے اوہدے ذہن چ وی خوف خدا آ گیا۔ اوہ عورت وی چلی گئی۔ اوہنے سوچیا بھئی حضرت موسیٰ علیہ السلام کول جانی آں تے جا کے اوہناں کولوں میں وی اللہ پاک دا رستہ لبھنی آں تے میں برائی چھڈ کے تے نیکی والے پاسے جانی آں۔ بس اوہ عورت گئی جدوں تے اوہ جا کے تے اک بندے نوں آکھیا بھئی میں موسیٰ علیہ السلام نوں ملنا چاہنی آں۔ اوہنے جا کے، موسیٰ علیہ السلام مجمع چ بیٹھے سن، اوہناں نوں آکھیا بھئی تہانوں اک عورت ملن واسطے آئی ہے۔ موسیٰ علیہ السلام نے غصے چ جواب دے دتا کہ میں اوہنوں نہیں ملنا، کیونکہ اوہ اک مشہور عورت سی طوائف۔ جدوں اوہ غصے چ واپس روندی آئی، آن کے تے آؤندیاں دروازہ بند کیتا تے اوہنوں اکو ہی پتہ سی کہ اللہ پاک اگے سجدہ ریز ہوئیدا جدوں اللہ پاک نوں منانا ہووے۔ اوہنے سوچیا رب میرے نال غصے، میں اوہنوں منانی آں، کنڈی مار لئی تے اجے تھوڑی دیر گزری تے پچھوں جدوں اوہ واپس آ گئی نا تے جبریل علیہ السلام آ گئے اللہ پاک دا پیغام لے کے حضرت موسیٰ علیہ السلام دے کول۔ اوہنوں آکھیا بھئی اللہ پاک آہندا ہے، اے میرے پیارے نبی، بھئی اک عورت میرا رستہ پچھن آئی سی تیرے کولوں تے توں اوہنوں میرا رستہ نہیں دسیا بلکہ اوہنوں ناراض کر کے بھیج دتا۔ موسیٰ علیہ السلام اوتھوں چلے تے موسیٰ علیہ السلام اوہدے گھر آ گئے۔ عورت نے دروازہ ماریا سی، سجدہ ریز ہوئی سی، اوہناں دروازہ کھڑکایا تے عورت دے ذہن چ آیا بھئی میں ہن دروازہ نہیں کھولنا کیونکہ میں ہن برائی نہیں کرنی، میں اللہ پاک نوں منانا۔ موسیٰ علیہ السلام نے آواز دتی کہ دروازہ کھولو، میں موسیٰ۔ اوہ بڑی پریشان ہوئی تے اوہدا دروازہ کھولیا بھئی موسیٰ علیہ السلام میرے دروازے تے اکدم آ گئے، کی ہو گیا؟ موسیٰ علیہ السلام نے دسیا کہ جدوں توں آ گئی سیں نا، اودوں اللہ پاک دی وحی آئی ہے کہ اللہ پاک نے آکھیا بھئی اوہ میرا رستہ پچھنا چاہندی ہے تے توں اوہنوں میرا رستہ نہیں دسیا۔ جدوں اوہنوں گل دسی تے عورت نے ایسی سچی توبہ کیتی کہ اللہ پاک نے اوہدی توبہ قبول کر لئی۔ عورت وی ایمان لے آئی اللہ پاک تے، اوہنے برائی چھڈ دتی تے اوہدے ذہن چ آیا بھئی میں ہن ایہہ شہر چھڈ جاواں، ایتھے تے ہن لوک مینوں برائی تے مجبور کرن گے تے میں ہن نہیں کرنی۔ اوہدے ذہن چ آیا بھئی اوسے نوجوان کول جانی آں تے اوس نوجوان نال جا کے تے شادی کر لینی، نکاح کرنی۔ جدوں اوہ چلی گئی نا اوس نوجوان دے گھر تے گیا، پچھیا جا کے، اوہناں آکھیا بھئی اوہ اللہ پاک دی عبادت کر رہیا، اوہ بہہ گئی کہ جدوں عبادت توں ویہلا ہوئے دا نا تے اودوں اوہنوں میں ملاں دی تے اوہنوں دساں دی کہ میں تیرے نال شادی کرنا چاہنی آں۔ نوجوان جدوں عبادت توں ویہلا ہویا تے باہر نکلیا تے ویہندا تے عورت، تے اوہدے ذہن چ آ گیا خیال کہ ایہہ مینوں فیر برائی دے پاسے لان واسطے آئی، میں تے ایہنوں اپنے دماغ چوں بڑی مشکل نال اگے ہی کڈھیا وے، ایہہ تاں میرے دماغ چوں نہیں سی نکلدی۔ اوہدے ذہن چ آؤنا سی تے جوان زمین تے ڈگیا تے ڈگدیاں ہی اللہ نوں پیارا ہو گیا۔ لیکن اوس عورت نے اوہدے گھر دے نوں ساری گل سنائی کہ میں ایس طرح اللہ تے ایمان لے آئی ہاں، میں برائی چھڈ چکی ہاں، اگر تہانوں اچھا لگے تے ایہدے جیہڑا بھرا ہے دوسرا، اوہدے نال میری شادی کر دیو۔ اوتھے علماء کرام لکھدے نیں کہ اوس عورت دی شادی اوس نوجوان دا جیہڑا وڈا بھرا سی اوہدے نال کر دتی گئی۔ اوس عورت نوں اللہ پاک نے ست پتر دتے تے ستے ہی بنی اسرائیل چوں بہت وڈے ولی ہوئے۔ ایہہ گل دسن دا، اک اسلامی گل تہانوں دسن دا، اللہ پاک دے خوف دی دسن دا مقصد ایہہ وے بھئی میرا اللہ پاک ہر وقت تہاڈی دعا قبول کردا ہے۔ اگر زندگی چ کوئی برا واقعہ ہویا ہووے، تسی اچھے پاسے جانا چاہندے جے، بس اک واری سچے دل نال توبہ ضرور کرو۔ میرا اللہ پاک ہر وقت تہاڈی قبول کردا دعا۔